کہ اے بندہ میرے نبی دے ذکر دے لائق ہے، سنن دے بھی لائق ہے تے ذکر کرن دے بھی لائق ہے، پھر اوہ بندہ نبی دا جشن بھی مناتا ہے تے نبی دے گیت بھی گاتا ہے۔ انہیں تے پھر کہنا پڑے گا کہ تواڈے ذوق واسطے میں شعر پڑھ دینا، گفتگو لمبی چوڑی نہیں، ادھی میری گفتگو ہوگی تے ادھی رہ گئی ہے، اور لجپال نبی امام الانبیاء دے غلاموں پھر جندہ کھائیے پھر او دے گیت گائیے، اور لجپال نبی امام الانبیاء دے غلاموں پھر تمہیں بتانا پڑے گا تیرا میلاد میں کیوں نہ منایا، تسی کہنا یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ منایا، جڑے جڑے کہندے نے سی نبی دا لنگر تھمی بھی کھانے آؤ، جڑے کہندے نے سی نبی دا لنگر دوپہر نوں بھی کھانے آؤ، جڑے کہندے نے نبی دا لنگر رات نوں بھی کھا کے سونے آؤ، میں اس نبی دے غلام دے نال گل پیا کرنا ہوں جڑا نبی دا کمی بن کے آیا بیٹھا ہے، جڑا نبی دے دادا گھرانے دا کمی بن کے آیا بیٹھا ہے، میں کسے چودھری دے راج دے نال گل پہ نہیں کر رہا ہوں، میں کسے ملک دے نال گل نہیں پیا کر رہا ہوں، میں کسے چودھری دے نال گل نہیں پیا کرنا، میں نبی دے غلام دے نال گل پیا کرنا ہوں، پھر محبت دے نال پڑھنا پڑے گا تیرا خواہاں تے تیرے گیت گایا رسول اللہ تیرا خواہاں، جڑے جڑے لنگر کھانے نہ ذرا زبانہ نو کھولو، یا اللہ میں دعا پیا کردہ ہوا، یا اللہ جنہ کی سا زبانہ سلامت نے انہ زبانہ نو کدی فالج میں ہوئے نبی دے گیت گاندے رہن تیرا کھاواں تے تیرے گیت گایا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ۔